دوستو السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تاری خیر ہوئے، اللہ تعالیٰ خوش آباد تشاد رکھے۔ دوستو ایک نواں ڈوڑا جڑے لوگ اللہ دی مرضی دے خلاف چل دیں، پیسے دیتے والا زیادہ پیسے کھن دیں، انہیں لوگوں دی نظر کرنے پیسے کیونکہ آپ سودا دوں ڈوڑا انتہائی جو ہے نا سنن نال تعلق رکھیں دے، سمجھن نال تعلق رکھیں دے۔ جیسا جہاڑے کو جناب کنے کو ویڈیو بھی کہیں بھیج سکیا، کچھ حالات طبیعت کچھ ایویں ہے، مریض سے شوگر دے تے بلڈ دے تے ایویں دے تکلیفاں سرکار دعا دی درخواست بھی ہے تے ایک بند ہے سرکار کسی کے دوست نال بیٹھے آسے انہیں دا ماحول کچھ ناگوارا گزریا، پیچھے شعر لکھی گیا ہے ڈوڑا جو جتنا سود دی کئی سود نہ ہوئے اتا قہر دے قہر خدا دیں دے، جتنا سود دی کئی سود نہ ہوئے اتا قہر دے قہر خدا دیں دے، اتا رب دی لعنت وسدی ہے، اتا اوکھے پہر خدا دیں دے، جتنا سود دی کئی سود نہ ہوئے اتا قہر دے قہر خدا دیں دے، اتا رب دی لعنت وسدی ہے، اتا اوکھے پہر خدا دیں دے۔ بندہ ہرس دی لہر وچ مست ہوندے دے جی لہر خدا دیں دے، دیکھ سنا وعدے میں ڈھیلی رسی دینا تے ہوندو تے اتری جا شعر ہے جو بندہ ہرس دی لہر وچ مست ہوندے دے جی لہر خدا دیں دے، جران کھوٹ سمجھ تے نہ سمجھے کر نسلاں ظاہر خدا دیں دے، جران کھوٹ سمجھ تے نہ سمجھے کر نسلاں ظاہر خدا دیں دے۔ دوستو کیویں لگا ڈوڑا کمنٹ وچ دسے سو، تواڈے ڈھیر محبت نے کر دین، اللہ تعالیٰ کو سدا سلامت خوش تے آباد تے شاد رکھے۔ تواڈے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ انکھوٹ آپ لیاقت